بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنے آں میرے سارے بھین بھائی ٹھیک ہون گے۔ تہاڈی دعا نال اسی وی ٹھیک آں۔ اے میرے پروردگار، جو میرے بیمار نیں انہاں نوں شفا دے ویلا، تندرستی والی لمبی صحت دے۔ جو میری بھیناں بے اولاد نیں، اے میرے پروردگار، علی اصغر دے صدقے، غازی عباس دے صدقے، علماں دے صدقے، بی بی زینب دے صدقے، اپنے پیارے محمد دے صدقے، اے میرے پروردگار، انہاں اولاد دے۔ جیہڑے روزگار نیں، انہاں نوں روزی دے۔ جو وی اس دنیا توں چلے گئے نیں، اے میرے پروردگار، انہاں نوں جنت عطا فرما۔ صغیرہ کبیرہ انہاں دے گناہ معاف کر۔ آمین ثم آمین یا رب العالمین۔ آغاز کردے آں اج دا ولاگ پیاری جیہی دعا نال۔ اج محرم دی 8 ہے، صبح صبح نا کم تے آ گئے نیں اج ابو جان دے، تے ذمے کم وی کافی سارے لگے ہوئے نیں گے۔ انشاءاللہ تعالیٰ اج سارے کم کلوز کراں گے۔ مزید جڑے رہیں ساڈے نال، اگے چلدے آں۔ طبیعت کافی خراب ہے سی تے اوہدے نال نا اک گلا پکیا ہویا، دوسرا زبان چ چھالے نکلے، کوئی معدے دا مسئلہ ہے۔ بینک چ آئے ساں پیسے کڈھوان واسطے، سمیرا میرے نال ہے۔ ہن دوائی پہلے لینے آں، کافی جیہڑی نا طبیعت خراب ہوئی کھڑی ہے، بولیا وی نہیں جاندا۔ مزید ہن میں کہنا کپ وچ پانی لے لا تے گولی کھا لا، فیر سکون آوے گا۔ تے فیر چوک اعظم جانا، کسے دے پیسے امانت آئی پئی اوہ دین۔ اللہ پاک خیر کرے، فیر ادھر جاواں گے۔ طبیعت خراب نال تے نہیں نا جایا جاندا کسے پاسے۔ بینک چوں پیسے کڈھوا لئے تے ہن اسی چلے آں چوک اعظم تے رکشے چ بیٹھے ہوئے آں۔ ساڈے کول اپنی موٹر سائیکل وغیرہ سواری نہیں ہے، اس وجہ کر کے ہم رکشے چ بہہ کے جا رہے ہیں چوک اعظم تے۔ جی گائز، گرمی دی ایہہ کنڈیشن ہے کہ ہن لیے دے وچوں اسی اپنے گھر اتھے آ گئے، جیہڑا ساڈا اپنا گھر ہے وے موسے تے، تقریباً چوک اعظم توں وی 7 کلومیٹر پچھے وے۔ ایس لینڈ کروزر تے آئے آں، اپنی ساڈی موٹر سائیکل ہے کوئی نہیں سی، ایہہ کسے دوست کول منگ کے لیاندی۔ سمیرا میرے نال ہی ہے۔ گرمی دی چس ہے؟ ہاں جی، گرمی اج بڑی ہے۔ اچھا، گرمی واہوا وے؟ ہاں جی، اج گرمی، کوئی حالات نہیں گرمی دا۔ بینک دے وچوں جیویں پیسے نکلے سن، باجی نے ذمے جیہڑا کم لایا سی، اوہ باجی دے کم واسطے نا اسی چوک اعظم جا رہے آں تے گھر اسی تھوڑا سٹے کر رہے آں۔ گرمی جیہڑی ہے نا، کافی زیادہ گرمی ہے۔ مزید آ گیا، میں کہیا چلو دادے جی نال مل کے چلدے آں، نالے دادے جی ہوراں کول آئے آں۔ ویکھدے پئے دادے جی ہوری بیٹھے ہوئے نیں۔ سمیرا، خرچی دیو ہاں کوئی دادے ہوراں نوں وی۔ اج ساڈا دادا جی، میں چوک اعظم چلا ساں، میں کہیا چلو وی جاندی جاندی واری چلو دادے نوں وی ملی جائیے۔ موٹر سائیکل تے اگے آں۔ تے سمیرا، دادے نوں دے دے کوئی کھان پین واسطے 1000 روپیہ۔ پہلا بھائی کوئی شے لے لویں، کوئی چاہ شاہ، کوئی دل کر پوے جیہڑی۔ ہاں، جیہڑی چیز تے دل کرے نا، اوہ چیز لے لویں کریں، ہیں؟ یا بالاں نوں منگوا لویں کریں۔ ہاں، بالاں نوں دے کے کوئی شے، پیسے کھلے لینے تے کھلے کرا کے تے انہاں جیہڑی شے تے دل کرے لے لے۔ گائز، ویکھدے پئے ہو کہ باجی میری ذمے اک کم لایا سی کہ میں اس کم واسطے چلے آیا واں، آ گیا واں چوک اعظم شہر۔ گرمی دی ایہہ کنڈیشن ہے، کافی زیادہ گرمی ہے۔ ویکھدے پئے سورج جیہڑا نا اگ ہی کڈھن لگیا تے ہلکے ہلکے جیہڑے نا بدل بنے نیں۔ تے اج انہاں دا ویکھدے پئے جتھے اوہ بچہ آ کے بہندا وے، معذور بچہ وے، ایہہ اوہدی جے کرسی جیہی ہے وے، اوہدے اُتے آ کے بہندے نیں تے بہہ کے باہر لے کے جاندے نیں۔ مزید ایہہ بچیاں نیں، ویکھدے پئے ہو، اک بچی دے جیہڑے پیراں دا مسئلہ ہے وے، ویکھدے پئے ہو۔ تے ایہہ جیہڑا بھائی وے، ایہدا جیہڑا پیراں دا وی مسئلہ ہے، کوئی پولیو دا مسئلہ وے، تے نال ہتھاں دا وی مسئلہ ہے۔ بھائی، اک منٹ ہتھ وکھایا جے۔ ویکھدے پئے ہو، بالکل چھوٹیاں چھوٹیاں بازو، کیونکہ پولیو دا مسئلہ وے، اس وجہ کر کے اللہ معاف کرے۔ ایہہ جیہڑی ساڈی بیٹی ہے، ایہدا وی ایہی مسئلہ ہے۔ تے ماشاءاللہ اللہ پاک زندگی کرے ساڈی باجی نوں، بچیاں نوں پڑھا وی رہی ہے تے نال نال لوکاں دے گھراں چ کم کر کے انہاں دا جیہڑا مستقبل بنا رہی کہ چلو بچیاں دی اوہو جیہی کنڈیشن ہے کہ اللہ پاک چلو انہاں دی بانہہ پھڑ لے گا، چلو پڑھ لکھ جان گیاں۔ تے دوسرا بچہ وے جیہڑا نال، اوہ بالکل ٹھیک ہے۔ بھائی، اک منٹ کھڑا ہوویں۔ ہن ایہہ اک بچہ ہے، ایہدی 12 توں 13 سال عمر ہونی، ایہہ بالکل ٹھیک ہے، ماشاءاللہ، اللہ زندگی ایہدی کرے۔ تے چھوٹا جیہا بچہ ہے، کوئی ذمہ واری جیہڑی زیادہ سخت جیہڑی ہے نہیں چک سکدا، ویکھدے پئے ہو۔ باجی ساڈی رہندی وے امریکہ چ، اوہنے انہاں بھائیاں واسطے، بیٹیاں میریاں واسطے تے ماں واسطے امانت اک بھیجی ہے، تے اوہ میں لے کے آیا واں۔ امانت دیو نا سمیرا پہلے باجی ہوراں۔ باجی، پیسے گنو ہاں۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، 750، 7500 روپیہ۔ اے میرے پروردگار جی، ساڈی باجی دا دتا ہویا قبول و منظور فرماویں۔ آمین۔ اے میرے پروردگار، اپنے سوہنے مہینے دے صدقے، شہیداں دے صدقے، غازی عباس دے صدقے، علی دے صدقے، اے میرے پروردگار، ساڈی باجی نوں کسے چیز دی متھاجی نہ دیویں۔ آمین۔ اے میرے پروردگار، اپنے محمد دے صدقے چھوٹیاں چھوٹیاں دھیاں دھیانیاں بچیاں جیہڑیاں تیری دعا واسطے ہتھ کھلے کیتی کھڑی، اے میرے پروردگار، انہاں دی دعا قبول و منظور فرماویں۔ آمین۔ اے میرے پروردگار، جیہڑے بیمار نیں انہاں نوں صحت تندرستی دیویں۔ آمین۔ اے میرے پروردگار، اپنے محمد دے صدقے، غازی عباس دے صدقے، 12 امام 14 مسلمان دے صدقے، نکے نکے ہتھاں نے، میری بیٹیاں دے، دھیاں دھیانیاں دے ہتھاں نے ساڈی باجی دے دعا حق قبول تے منظور فرما۔ آمین۔ آمین ثم آمین یا رب العالمین۔ باجی، تسی کی کہنا چاہو گے باجی دے حق چ؟ میں کہنا چاہنی، باجی نوں اللہ میاں تندرستی دیوے، زندگی دیوے۔ آمین۔ اللہ میاں اینوں اینے کہ تے رحمت فرماوے، ساڈے غریباں واسطے بڑا کچھ سوچدی آ۔ آمین۔ رہندی دنیا تک اللہ اینوں زندگی دیوے، اللہ اینوں اس عہدے تک پہنچاوے، آمین۔ جتھوں تک اج تک اوہ کوئی نہیں پہنچیا۔ میں نہ پڑھاں، مینوں اینے نہیں مطلب بہرحال گلاں آؤندیاں، ساڈا تے اللہ اگے دعا وا۔ باجی نوں اللہ تندرستی، زندگی، بہت بہت ایہدی مہربانی۔ اللہ اینوں کوئی بیماری نہ دیوے، تندرستی دیوے۔ آمین۔ اللہ ایہدے تے رحمت کرے اپنی جناب وچوں۔ آمین۔ باجی، تیری بہت مہربانی۔ آمین۔